کینے کینے دل وچ نام حسین سب دے دل وچ نام حسین سننا کہ میرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین اگلے زمانے میں دیوانہ بولے گا کہ میرا دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین سونے وقت چلتا دل جانی سونے وقت چلتا دل جانی سونے وقت چلتا دل جانی بی زہرا دے دل دا چین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین وچ کربل دے میرا پیر آیا وچ کربل دے میرا پیر آیا وچ کربل دے میرا پیر آیا ون غیریاں دے دل چیر آیا ون غیریاں دے دل چیر آیا ہمیں آل اولاد کوئی گئی گئی ہک گئی پیر بہایا ہمیں آل اولاد کوئی گئی گئی ہک گئی پیر بہایا بہادری اگلا جملہ کہ ہمیں آل اولاد کوئی گئی گئی ہک گئی پیر بہایا میرے جسم چ خون علی ہے میرے جسم چ خون علی ہے میرے جسم چ خون علی ہے میرے پیر نے اے فرمایا میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین تیرا قاسم ٹکڑے ہویا تیرا اکبر ٹکڑے ہویا تیرا اصغر ٹکڑے ہویا پر لاش دے پیر نہ رویا پر لاش دے پیر نہ رویا ہاں لاش دے پیر نہ رویا تیرا قاسم ٹکڑے ہویا پر لاش دے پیر نہ رویا تیرے عشق تیری ہمت نو اج کردا زمانہ سلام تیرے عشق تیری ہمت نو اج کردا زمانہ سلام حضرت حسین نو سلام عقیدت پیش کرنا ہے ٹھیک ہے میں شعر دوبارہ پڑھساں اور میں آکساں کہ تیرے عشق تیری ہمت نو اج کردہ زمانہ ان سجا ہاتھ بلند کر کے آکھنا ہے سلام ہے ٹھیک ہے صرف حسینی بندہ ہاتھ بلند کر کے میرے نال حضرت حسین نو سلام عقیدت پیش کرے سی محبت نال جملہ مکمل کرنے میں دوبارہ پڑھدا سونا کہ تیرا قاسم ٹکڑے ہویا تیرا اکبر ٹکڑے ہویا تیرا قاسم ٹکڑے ہویا تیرا اکبر ٹکڑے ہویا تیرا اصغر ٹکڑے ہویا پر لاش پیر نہ رویا ہاں لاش پیر نہ رویا تیرے عشق تیری ہمت نو اج کردا زمانہ سلام تیرے عشق تیری ہمت نو اج کردا زمانہ سلام تیرا ذکر کر دیا کر دے تیرا ذکر کر دیا کر دے ہوے زندگی میری تمام میرے دل میں نام حسین تیرے دل وچ نام حسین میرے دل وچ نام حسین تیرے دل وچ نام حسین اور آخری شعر اے مجمع سارا حسینی جڑا حسینی ہاتھ بلند کرے ماشاءاللہ سارے حسینی ہو اور میں پڑھ کو نعرہ لگاساں میں اکساں کہ اے مجمع سارا ان دوئے ہاتھ فضائت بلند کر کے چاہے کوئی مسجد دے حالت سے یہ سامنے ہیں یا کوئی کھڑے ہیں بیٹھے ہیں ہاتھ بلند کر کے میں اکساں کہ اے مجمع سارا ہاتھ لہرا کے آکھنے حسینی حسینی میرے نال شامل ہو سی کہ اے مجمع سارا حسینی صرف حسینی بندہ کیمرے کیا آپ کو دیکھ رہی ہے شیر
شعر پڑھ رہا ہوں صرف حسینی یزیدی کے لیے رعایت جو حسینی ہے ہاتھ بلند کر کے میرے ساتھ کہ اے مجمع سارا حسینی اے مجمع سارا حسینی اے مجمع سارا حسینی اے مجمع سارا حسینی میں نام حسین جو چاہواں سن مجمع دادا دے دے میں نام حسین جو چاہواں سن مجمع دادا دے دے لکھ عمر قصیدہ سناوے لکھ عمر قصیدہ سناوے سن عاشق تھر تھر گئے تے میرے دل میں نام حسین